نتیجے رب کسے نوں دو بیٹیاں دے دے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جڑے بندے نوں اللہ دو بیٹیاں دے دیندا ہے دو بیٹیاں دی پیدائش متھے بٹ نہیں پاندا اچھی تعلیم و تربیت کردا ہے نہ دے رہن سہن دا بندوبست کردا ہے انہاں دی بلوغت تو بعد اچھے رشتے ویکھ کے نکاح کر چھڑدا ہے میرے آقا فرماندے نے بھی میرے نال جنت اندر انجوائے کر جویں آئے کاتیاں دونگلاں نال نال نے اللہ دے نبی جے کسے نوں اللہ ایک بیٹی عطا کر دے میرے پاک پیغمبر فرماندے نے آقا فرماندے نے چنگی تعلیم و تربیت دے بعد اگے نکاح کرے گا ایک بیٹی دے نال بھی اس نے شروع کرے گا ایک میرے نال انجوائے کا جنت وچ جویں آئے کچھ دیاں دونگلاں نال نال نے حضرات بیٹیاں رحمتاں بیٹیاں امانتاں حضرات یہ ذرا غور کر دے جانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی نا باتاں دا کسے ترجمہ کیتا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گئے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گئے وہ دو بیٹیاں جیڑا پالے گا وہ دو بیٹیاں جیڑا پالے گا جیڑا پالے خوب سنبھالے گا جیڑا پالے خوب سنبھالے گا وہ تے آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا وہ بیٹی بہن بی بی کتے مالوں کو وہ بیٹی بہن بی بی کتے مالوں کو ہندی اپنی اپنی تھالوں کو اے بن دیے جنت دی چھالوں کو سن رحمت چھڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا وہ بیٹی خوشبو بھریا پھولوں کو وہ بیٹی خوشبو بھریا پھولوں کو جڑی بکے نہ بازار مل لوگو ہیرے موتی ہے نہ انمول لوگو ہیرے موتی ہے نہ انمول لوگو سونا رحمت جھڑیاں لا گیا دو بیٹیاں پالیاں جن نے انہوں پاک نبی فرما گیا رات بیٹیاں نال محبتاں کریا کرو بیٹیاں نال پیار کریا کرو نا بیٹیاں ہر چیز قربان کر جاندیاں نے یار ویندے نے جے براساں بھی نہیں لیندیاں خدا را میں تے بات بڑے دکھ نہ کرنی چاہنا اج اسیاں نے مولانا کی کریے میری بہن تے مینوں لکھ کے وراثت دے گئی ہے لاگی را ساری وراثت ہی لے لے یار میں دنیا جہان اندر پھریا میں ملک پاکستان اندر پھریا میں جتھے بھی گیا یہی سنیا میری بہن نے وراثت لکھ کے مینوں دے چھڈی ہے ویرا میں نہیں لیندی لے تو لے جا رات مینوں اجے تک ایک کیس بھی ایسا نہیں ملیا نا کہ بھائی نے آکھیا ہوئے بہنا نہیں بہنا لے میری وراثت بھی لے جا تے اپنا حصہ بھی لے جا وہ سنیا ایک چھوٹی جی بات سنانی چاہنا ہے اے نقطہ دے لگا خدا را یاد کر کے لے جائیے تینوں پتہ تیری بہن کیوں دے کے جاندی ہے تینوں اس بات دا کیا علم ہے تیری بہن کیوں وراثت دے کے جاندی ہے رات میں کئی جگہ تے سوال کیتا رات جواب یہی ہوندا ہے جے میں اپنے پیر کولوں وراثت منگ لئیاں ماپیاں دا دروازہ بند ہو جائے گا میرے ویر نے مینوں آمدی نوں پہچاننا کوئی نہیں میرے ویر نے میرے نال چنگا سلوک نہیں کرنا اس وجہ تو میں اپنی وراثت اپنے ویر نوں دے چھڑیاں اے ماں باپ نوں بھی چاہیدا ہے اللہ پاک نے قرآن اندر فرمایا ہے یوسی کا اللہ پاک نے اولاد کے درمیان عدل کرن دا حکم فرمایا ہے اپنے اولاد کے درمیان عدل کرو وراثت جنہ کسے دا
حصہ بنتا دے جاؤ ورنہ پھر یہی حال ہوئے گا رات سندھ دی سرزمین ہے سندھ دی سرزمین آخری بات سندھ دی سرزمین ہے بابا جی دے 25 مربے نے حضرات ایک مربے اندر 25 ایکڑ ہویا کرتے نے بابا جی دے 25 مربے 5 پتر تے ایک بیٹی ہے اپنی زندگی اندر ہی بابا جی نے بیٹیاں نو بلایا بیٹیوں میرے کو اپنے نام 5 مربے لوا لو کتے بعد اندر بیٹی تے جناب والا تھوڑے کو حصہ نہ منگ لوے رات بیٹیاں دیاں بھی شادیاں کر دیاں نے بیٹی دی بھی شادی کر چھڈی ہے نوجوانوں میرے بزرگوں اللہ دا واسطہ دے آخری بات سنیا جے حضرات بابا جی فوت ہو گئے 5 مربے بیٹیاں دے نا زمین لوائی ہے بابا جی فوت ہو گئے سندھ دی سرزمین بابا جی فوت ہو گئے 4 پائی جنازہ ہون لگا ہے حضرات حسب معمول مولانا اعلان کر دینے بھئی کسی نے کوئی قرض لینا ہے کسی نے کوئی بابا جی دے کول لین دین کرنے برا صاحب موجود نے آگے کر لوے یا بعد اندر مل لوے مل جان گے حضرات ایک بابا جی اگے بڑھے نے انہاں رسیدہ پڑھی ہیں چیک پڑھے نے آندے نے میں سب بابا جی کو 3 لاکھ روپیہ لینا ہے منو پیسے دیو ورنہ میں جنازہ نہیں ہون دینا رات جنہاں نو 5 مربے دیتے ہیں جنہاں نو 5 مربے دنیا دے بابا جی دے کے گئے نے 5 پتر مسلیاں تو پیچھے کھڑ گئے رات 5 سفاں دے پیچھے ہو جاندے نے کوئی پتر بھی اگے نہیں ہویا حضرات رولا پہ گیا بابا جی دا جنازہ ڈک دیتا جاندا ہے ایک گل چلدی چلدی پنڈ اندر پہنچی ہے حضرات پنڈوں گھر اندر پہنچی ہے اسے دسن والے نے اس کلی اکلوتی بیٹی دے کنا چ جا کے گل پائی ہے نی بیٹی ہے تیرے ابو دا کسے جنازہ روک دیتا ہے کسے قرض لین والے نے تیرے ابو دے جنازے نو روک دیتا ہے قرض دے گا تے جنازہ ہوئے گا نوجوانوں ہوئے تے بیٹی ہے بیٹی تڑپ جاندی ہے دوپٹہ ساتھ لیا حضرات پردہ کیتا بیٹی دوڑ پیندی ہے جلدی دے نال قبرستان پہنچی ہے قبرستان جا کے دیکھیا جنازہ روک دیتا گیا ہے ہاتھ بیٹی نے اپنا چابیاں والا گچھا پکڑیا ہے وے میرا کی لینا ہی کیوں میرے ابو دا اج جنازہ روک کے کھلوتا ہے دس دے صحیح میرے ابو کو کی لینا ہے رات دسن والے دسیا بیٹی ہے نی بیٹی ہے میں تیرے باپ کو قرض لینا ہے تے جنہ پائیاں تیریاں نو زندگی اندر ہی تیرا ابو 5 مربے دے کے گیا ہے بیٹی ہے انہوں نے انکار کر چھڑیا ہے حضرات بیٹی اگے بڑھ کے آندی ہے وے بیرا میرے گھر دیاں چابیاں نہیں میرا گھر ایس وقت 40 لاکھ روپیے دا جا میرا گھر فروخت کر کے اپنا قرضہ اتار لے وے بیرا جے تیرا قرض پھر بھی نہ اترے نا مینوں دسی میں بیٹی اپنا زیور بیچ دیاں گی اپنا سارا سامان بیچ دیاں گی پر خدا را میرے ابو دے جنازے نو نہ روکی رات اس بیٹی نے باپ دا جنازہ کروایا رات میرے پاک پیغمبر دی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اسرا اپنے گھر اندر موجود نے ایک عورت آئی آگے اندی نے ماں عائشہ کچھ کھان واسطے دئینا ماں دی عائشہ نے 3 کھجوراں دتیاں نے رات نے ایک کھجور ایک بیٹی دے منہ اندر ڈالی ہے دوسری کھجور دوسری بیٹی دے منہ اندر ڈال دیتی ہے تیسری کھجور اپنے منہ دی طرف اٹھاندی ہے ایک بیٹی آندی ہے نی اماں سانو اجے بڑی بھوک لگی امی اور بھی کھانا چاہیے اس ماں نے ادھا ٹکڑا ایک بیٹی دے منہ اندر ڈالیا ہے دوسرا ادھا ٹکڑا دوسری بیٹی دے منہ اندر ڈال دیتی ہے حضرات اللہ کا شکر ادا کر کے چلی جاندی اللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من
يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده والرسول أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش غریب نواز اولادا دین والا بیوریاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا بغیر تھماں دے آسمان ٹکان والا پانی تے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے. ان گنت لاتعداد بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے. سامعین و سامعات، آج دے اس خطبہ جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال تساں احباب دے سامنے انہاں گھراں دا تذکرہ کرنا چاہنا جنہاں دے اوتے اللہ دی رحمت ہوندی ہے.
حضرات بہت سارے اعمال ایسے نے جنہاں دے کرم دے نال گھراں دے اندر رحمت ہوندی ہے، اللہ دی رحمت دی برسات ہوندی ہے۔ انہاں اعمال اندروں اللہ پاک نے عورت والا ایک رشتہ جنہوں بیٹی والا رشتہ کیا جاتا ہے یہ بھی بنایا ہے کہ جس گھر دے اندر بیٹی پیدا ہوندی ہے اس گھر دے اندر اللہ دی رحمت کا نزول ہوتا ہے۔ بیٹی نو اللہ رحمت بنا کر کے انسان نو عطا فرماندے ہیں۔ حضرات دور جاہلیت دے اندر عورت دے نال کئی قسم دے ظلم و ستم یہ حق نو مار دیتا جاندا، اینو زندہ درگور کر دیتا جاندا، بیٹی نو حسن سمجھیا جاندا، پریشانی کا سبب سمجھیا جاندا، مصیبت سمجھیا جاندا۔ جس طرح آج ساڈے معاشرے اندر بھی کچھ اہل علم لوگ جڑے نے وہ بھی اس بات تو واقف ہے ہی ہے نہیں، لیکن جہالت اندر بھی بہت زیادہ ڈبے ویکھے نے۔ حضرات جائیے میرے معاشرے دیا زندہ مثالاں نے بیٹی دی پیدائش کی وجہ تو طلاقاں ہوندیاں ویکھیاں نے، گھر چڑھدے ویکھے نے، فیملیاں جدا ہوندیاں ویکھیاں نے، رشتہ داریاں ٹوٹدیاں ویکھیاں نے۔ کی ہے جی تیرے گھر اندر بیٹی پیدا ہوئی ہے، اسی تے بیٹا چاہنے ساں، بیٹی کیوں آئی ہے؟ اللہ دے بندیا دے اندر نہ اس بیچاری کا قصور ہے اور گناہ ہے، اے مالک دی دین ہے، اللہ دی عطا ہے۔ او اللہ جنوں چاہے بیٹیاں دے چھڈ دے، جنوں چاہے بیٹے دے چھڈ دے، جدے تے اللہ مہربان ہوئے بیٹیاں بھی دیندا ہے، بیٹے بھی دیندا ہے۔ اور میرا مالک مرضیاں والا ہے نا، انہوں کون پوچھ سکتا ہے؟ وہ تے خالق ہے، وہ مرضیاں والا ہے، چاہے نہ دھی دے نہ پت دے، ساری عمر ہی اس طرح گزر جاوے، حضرات انہوں کوئی نہیں پوچھ سکتا، وہ مالک دا مرضی دا مالک ہے۔ تو حضرات آئیے آج دے اس خطبہ جمعہ المبارک اندر اساں یہ بات یاد کرنی ہے کہ جے اللہ بیٹیاں دے دے وے، اللہ بیٹی دے دے وے، اللہ دی قسم یہ رحمت جے، اے اللہ دا بہت بڑا انعام جے، اے جہنم دے اندر جان تو آڑ بندیاں جے، آپ اور بندے کے درمیان دیوار جے، اے جنت اندر جان کا سبب بندیاں نے۔ حضرات جتھوں تک میں مطالعہ کر کے آیا یا میرا مطالعہ میرے ذہن اندر محفوظ ہے، میں اللہ دا قرآن بھی پڑھے ہے، مصطفیٰ علیہ السلام نے فرامین بھی پڑھے ہیں اور مفسرین دیا تفاسیر بھی پڑھیاں نے۔ حضرات میں جتنے بھی پڑھے ہیں، بیٹی دی وجہ تو ماں کو جنت پہ ملتی ہے، بیٹی دی وجہ تو باپ کو جنت پہ ملتی ہے، بیٹیاں اور بہناں دی وجہ تو بھائیاں کو جنت پہ ملتی ہے۔ حضرات اسی اج مبارک باتاں پیش کرنے ہیں تے بیٹے دی پیدائش سے خوشیاں منانے ہیں تے بیٹے دی پیدائش سے۔ حضرات بیٹی نو حسن اور مصیبت سمجھا جاتا ہے۔ میں دین اسلام اندر میں نہیں کتے پڑھیا کہ بیٹے دی پیدائش تے بیٹیاں دی وجہ تو اللہ کسے نو جنت دے دے، بیٹیاں دی وجہ تو اللہ جہنم اور انسان کے درمیان پردہ حائل کر دے دے، یا یہ بیٹے آڑ بن جان۔ حضرات آئیے ذرا غور کرتے جانا، یاد رکھیے یہ دین کی دیئے اللہ ذوالجلال کی دین ہے، کتنے لکھے ہیں؟ آئیے اے اللہ دا قرآن بنیاں سپارہ جے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکورا۔ اللہ فرماتے ہیں ہر قسم کی بادشاہت میں اللہ ذوالجلال واسطے، ہر چیز تے بادشاہی میں اللہ ذوالجلال دیے، زمین و آسمان دا مالک اللہ ذوالجلال ہے۔ حضرات کے کی فرمایا یخلق ما یشاء
میرا رب جو چاہتا ہے پیدا کرتا ہے، جو چاہتا ہے کسی نو عطا کرتا ہے۔ مرضیاں دا مالک جو ہویا وہ مرضیاں والا ہے۔ فرمایا یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ اللہ پاک جنوں چاہتا ہے بیٹیاں عطا کرتا ہے۔ حضرات کہ میں ایک بات سمجھانی چاہنا ہوں، بہت سارے مفسرین نے اپنی تفسیر اندر یہ بات نوٹ فرمائی ہے۔ فرماتے ہیں اللہ پاک نے اپنے اس قرآن پاک کے مقام اندر اللہ نے پہلو بیٹی کا ذکر فرمایا، فرمایا یہب لمن یشاء اناثا، میں رب جنوں چاہاں بیٹیاں عطا کرنا ہے۔ بات اندر اللہ نے بیٹیاں کا ذکر فرما کے بیٹی نو بیٹیاں تے فضیلت حاصل کی ہے۔ اللہ نے بیٹی نو بیٹیاں تے فوقیت حاصل کی ہے۔ اللہ نے فوقیت دے چھڈی ہے، برتری دے چھڈی ہے۔ حضرات بیٹی دا ذکر پہلے وے، بیٹیاں دا ذکر بعد اندر ہے۔ میں ایک تفسیر اندر پڑھیا کہ اللہ پاک نے بیٹیاں دا ذکر اس وجہ کو بھی تے پہلوں فرمایا ہے۔ دور جاہلیت دے جڑے لوگ ہویا کردے وہ بیٹیاں نو حقیر جان کے بیٹیاں نالوں افضل نسل سمجھ دے، بیٹیاں نو افضل سمجھ دے، بیٹیاں نو برتر سمجھ دے۔ اس وجہ تو اللہ نے انہاں دا جواب دین واسطے بھی بیٹیاں دا ذکر پہلوں فرمایا ہے، اور عورتاں بیویاں بیٹیاں نو عزت دین واسطے بیٹیاں تو پہلوں ذکر کر چھڑیا ہے۔ اور لوگوں یاد ہے کہ شاہ عبد الغنی رحمت اللہ تعالی لوگوں کاموں کی دا ممبر تے شاہ صاحب خطبہ ارشاد فرما رہے ہیں۔ شاہ صاحب کیا قرآن دی آیتاں پڑھیا کر دے، پھر انہاں دا تے اپنا ہی انداز ترجمے کرن دا بھی۔ حضرت شاہ عبد الغنی رحمت اللہ تعالی خطبہ پہلے دے تے شاہ صاحب نے جدوں آیتاں پڑھیاں نا، ایک بابا جی دائیں سائڈ تے بیٹھے نے، ایک بائیں سائڈ تے بیٹھے نے، تے ایک سامنے۔ حضرات شاہ صاحب نے بڑا ہی منظر کھچیا۔ شاہ صاحب آتے ہیں ویکھو اللہ پاک دا نظام ہے۔ فرمایا یہب لمن یشاء اناثا، اللہ جنوں چاہتا ہے بیٹیاں عطا کرتا ہے۔ جویں بابا جی بیٹھے نے، انہوں رب نے ساریاں بیٹیاں دتیاں نے، رب نے پتر کوئی نہیں دیتا۔ اگے پڑھتے نے وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، دیکھو بابا جی بیٹھے نے، اللہ نے میرے بیٹے دیتے، رب نے بیٹیاں کوئی نہیں دے دتیاں۔ تے شاہ جی قرآن دا اگلا مقام پڑھتے نے او یزوجہم ذکرانا واناثا، سامنے کا بابا جی بیٹھے نے، اللہ نے بیٹیاں بھی دتیاں نے، رب نے بیٹے بھی دیتے نے۔ شاہ جی نے قرآن دا اگلا مقام پڑھیا سنیا دے، فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تیرا لوال دیو باسیو جی تو شاہ عبد الغنی نے قرآن دیا ایتاں پڑھیاں، شاہ جی دیاں نگرہ نکل جاندیاں نے، شاہ جی رون لگ پے۔ حضرات زار زار شاہ عبد الغنی رحمت اللہ روئی جاندے نے، کی معنی ہے؟ فرماتے نے اللہ دیاں مرضیاں اینوں کو بیٹیاں دے چھڑیاں سو، اینوں دیاں دیاں پتر دے چھڑے سو۔ اے سامنے بابا جی نو بیٹیاں بھی دتیاں نے، مالک نے بیٹے بھی عطا کیتے نے۔ تے گانوں کی دیو لوگو عائشہ عبد الغنی نو ویکھ لو، نہ رب نے بھی دتی ہے نہ پتر ہی دتا ہے۔ حضرات شاہ جی نے قرآن کا ترجمہ انج کر کے کیتا، حضرات مرضیاں دا مالک کون ہے؟ دیاں دیوے پت دیوے اس دی رضا، دیاں دیوے پت دیوے اس دی رضا، او کچھ بھی نہ دیوے کون پوچھدا، دیاں پت یارو موتی انمول نے، سارے اختیار میرے، کلے
اللہ کول نے او چھت دے بندے تو شرک والے بول بول نے سارے اختیار میرے کلے اللہ کول نے حضرات یہ جو بات میں دسنی جانا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میں تھوڑی تھوڑی نال عقیدے دی صدا بھی کرتا جاواں میں نوجوانوں اولاداں والیوں میرے بزرگوں خدا را آؤ میں بڑے دن ایسے ولی دکھا دینا میں ایسے دنوں پیغمبر بھی دکھا دینا ساری زندگی لنگ گئی ساری عمر گزار چھٹیے نہ رب نے بیٹیاں دتیاں نے نہ رب نے بیٹے دتے نے او مالک دین دیا وے تے یعقوب پیغمبر نو پتراں دی فوج دے چھڈدا ہے جو نہ دین دیا وے تے شعیب نبی نو کلیاں بیٹیاں دے چھڈدا ہے پر بڈھا باپ شعیب تے پت کوئی نہ بڈھا باپ شعیب تے پت کوئی نہ آتے دیاں ہی بکریاں چار دیاں ولا نیشی شعیب دا دل کردا جگے لجدا اس موج بہار دیاں انہوں کون آکے تو کی کرنے ایتے شانہ نے گرد گزار دیاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات امام قرطبی رحمت اللہ تعالی اپنی تفسیر اندر لکھے ہیں اے کائنات دے لوگوں بیٹیاں دی پیدائش تے خوشیاں مناؤ بیٹیاں دی پیدائش تے مبارکاں دیو تے بیٹیاں دی پیدائش تے مبارکاں نہ دنیا اے جائز کوئی نہیں جے بیٹے دی پیدائش تے مبارکاں دینے پھر تینو حق کے بیٹی دی پیدائش تے بھی مبارکاں دیا کرو بیٹیاں دیاں پیدائشاں تے بھی مٹھائیاں تقسیم کریا کرو اللہ دیا بندے تینو پتہ نہیں بیٹی کتنی بڑی رحمت دے تیرے گھر اندر اللہ پاک نے تیری بیٹی کے نال کتنا رزق تیرے گھر اندر بھیجے آئے حضرات کا یہ جو بات میں دسنی چاہنا میں امام احمد رحمت اللہ تعالی دے متعلق پڑھے ہے امام احمد فرمایا کرتے انہاں دے بیٹے صالح فرماتے نے جدو اللہ مینوں بیٹی عطا کر دے تے ابو جان احمد امام احمد رحمت اللہ تعالی میرے گھر آیا کر دے تے آ کر کے فرمایا کر دے بیٹے صالح اللہ پاک نے تینوں رحمت عطا کی ہے بیٹیا اس طرح ہی جس طرح اللہ نے اپنے نبیوں کو رحمت عطا فرمائی ہے نوجوانوں یار سوچیا کر جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھیا ہے اس پیغمبر نو تیرا بڑے چار بیٹیاں دا باپ بنایا ہے اس پیغمبر نو بھی تیرا بڑے چار بیٹیاں عطا کیتیاں نے اللہ نے تین بیٹے دتے نے جڑے بچپن اندر ہی اپنے کول بلا لینے تے میرے رب نے چار بیٹیاں میرے تیرے پیغمبر نو عطا فرمائیاں نے حضرات یہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم یعقوب ایک بہت بڑے امام گزرے نے فرماتے نے مینوں اللہ پاک نے 7 بیٹیاں عطا فرمائیاں نے اللہ نے 7 بیٹیاں عطا فرمائیاں نے تے جدوں 7ویں بیٹی میرے گھر پیدا ہوئی نا امام احمد رحمت اللہ تعالی میرے گھر اندر تشریف لے کے آئے نے امام احمد فرماندے نے او نوجواناں گل سن لے اوے نوجواناں گل سن لے اللہ پاک نے تینوں رحمت عطا فرمائی اللہ نے اس طرح رحمت تینوں عطا فرمائی جس طرح اللہ نے نبیوں نو رحمت عطا فرمائیاں نے حضرات ایک
اور آیت اندر مفسرین نے بیٹی نو بیٹیاں تے فوقیت حاصل فرمائی ہے۔ اللہ نے اپنے قرآن اندر بیٹیاں نو فوقیت حاصل فرمائی ہے بیٹیاں تے۔ اللہ دے قرآن دا 15واں سپارہ تے 17واں رکوع ہے، فرمایا المال والبنون زینۃ الحیات الدنیا والباقیات الصالحات۔ حضرات مفسرین نے اے جڑا زینت اللہ پاک نے دنیا دے مال دا تے زینت دا ذکر فرمایا ہے، فرمایا زینت الحیات الدنیا، اے دنیا دا مال و بنال تواڈے بیٹے تے تواڈا مال دنیا دا مال ہے۔ حضرات شاید دا ترجمہ سمجھیا جے تواڈے بیٹے تے تواڈا مال دنیا دا مال ہے۔ قرآن پاک دا اگلا مقام فرمایا والباقیات الصالحات، تے فرمایا صالحات جڑیاں تواڈی زندگی دے بعد واسطے نے۔ حضرات جڑا لفظ صالحات اللہ نے قرآن اندر استعمال فرمایا ہے، محدثین نے لکھے، مفسرین نے فرمایا صالحات تو مراد انسان دیاں بیٹیاں نے۔ جڑا اللہ انسان کو بیٹیاں عطا کرتے، صالحات تو مراد بیٹیاں ہیں۔ اے نوجوانوں میرے بزرگوں خدا را بیٹی دی پیدائش تے متھے وٹ نہ پایا کرو، بیٹیاں دی پیدائش تے پریشان نہ ہویا کرو۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ حدیث راوی صحیح البخاری ہے۔ عقبہ بن عامر آمدے نے نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا، میرے آقا فرماندے نے جس بندے نو اللہ 3 بیٹیاں عطا کر چھڑدا ہے، اللہ تے بیٹی ہوے جڑی بندے دے جہنم اندر جان تے آڑ بن جاندی ہے۔ جہنم آگ تے انسان دے درمیان اندر آ کے کھڑ جاندی ہے، بندے نو جہنم اندر نہیں جان دے گی۔ بیٹی اے وے کہ بندے دے جنت اندر جان دا سبب بھی بن جائے گی۔ حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ دی راوی نے فرماندے نے کائنات دے لوگ آمینہ دے لال علیہ السلام نے ارشاد فرمایا ہے، جس بندے نو اللہ 3 بیٹیاں عطا کر دیندا ہے، اللہ 3 دھیاں دے دیندا ہے، 3 بیٹیاں دے چھڑدا ہے۔ اے بیٹیاں دی پیدائش تے متھے وٹ نہیں پاندا، بیٹیاں دی پیدائش تے ناراض نہیں ہوندا، بیٹیاں دی پیدائش تے پریشان نہیں ہوندا۔ حضرات میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا بلکہ خوشی خوشی انہاں دے رہن سہن دا بندوبست کردا ہے، انہاں دے کھان دے پین دا بندوبست کردا ہے۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جدو رب دے سامنے اس بندے نو پیش کیتا جائے گا، خدا نہ خاصتا اگر اس بندے دا معاملہ الٹ ہو گیا تے اے جڑیاں اللہ پاک نے نو 3 بیٹیاں دتیاں ہون گیاں تے اچھی تعلیم و تربیت کر کے گیا ہوئے گا، قیامت دے دن آگ تے اس بندے دے درمیان آ کے آڑ بن جان گیاں، اے اپنے بڈھے ماں باپ دیاں سفارشی بن جان گیاں، اے جہنم دے دروازے اندر آ کے کھڑ جان گیاں۔ حضرات آئیے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرامین سنیا دے، خدا را یار میں تے تو اپنے معاشرے اندر زندگی گزارنے ہیں، اپنے دوست احباب نو بھی حدیثاں سنایا کرو، خود بھی حدیث پیغمبر یاد کر کے لے جایا کرو۔ خدا را کیا میں تے تو اپنے معاشرے اندر طلاقاں ہوندیاں نہیں ویکھیاں، کیا میں تے تو اپنے معاشرے اندر گھر اجڑدے نہیں ویکھے، کیا میں تے تو تیرے میرے معاشرے اندر فیملیاں جگڑدیاں نہیں ویکھیاں، کس وجہ تو جی سانو تے بیٹا چاہیدا سی اے گھر بیٹی پیدا ہوئی ہے، سانو تے بیٹی نہیں چاہیدی، اللہ دے بندے نہیں قصور اس بیچاری دا، اے تے مردیاں دا مالک کائنات دا
چھڈ دے جنوں چاہے بیٹے دے چھڈ دے تے جنوں چاہے کچھ نہیں دیندا جاؤ دنیا جہان اندر زندگی بسر کرنے والے ہو اے میں قرآن ہاتھ اندر پکڑ کے کہہ رہے ہیں میرے تیرے معاشرے اندر ایسے بھی نوجوان موجود نے جنہاں نو اللہ نہ بیٹی دتی ہے تے نہ بیٹیاں دے بیٹے دتے نے نہ بیٹیاں دتیاں نے حضرات اج میرے تیرے ملک پاکستان اندر بے حیائی دیندیاں تے جاندیاں یا نظر آونگیاں میرے تیرے معاشرے اندر اے ماں بہن اپنا ایمان برباد کردیاں نظر آونگیاں کتے ویکھے گا چوریاں کھلار کے بیٹھیاں نے کتے ویکھے گا مٹی دی ڈیری کے سامنے ہاتھ اٹھا کے بیٹھیاں نے یار مینوں ایمانداری دے نال ایک جواب دے آجے جیڑا اپنے آپ اس دنیا تے جان تو بعد 5-7 فٹ زمین اندر تھلے چلا جاندا ہے جیڑا تیرے تو 7 فٹ تھلے وے دس تینوں پتر کتھوں دے دے گا اوے کملیا دس تینوں دھی کتھوں دے چھڈے گا خدا را میں تے تو اپنے عقیدے دی صلاح بھی کر دے جائیے نا او یار کملیا اج تیرے میرے معاشرے اندر کنے ایسے نوجوان نے جڑے بے اولاد نے جاؤ دنیا کائنات دی پیری مریدی کٹی کر کے لے کے آؤ جاؤ کسے پیر نو آکھو لیا جے میرا رب پتر دیندا ہے کوئی پتر دے کے بخائے تے صحیح نہ جے میرا رب دھیاں دیندا ہے کوئی دھی دے کے بخائے تے صحیح نہ یار کملیا تینوں کیوں سمجھ نہیں آندی جس پیغمبر دا میں تے تو کملا کلمہ پڑھے رب نے 4 بیٹیاں دتیاں نے شعیب پیغمبر نو رب نے 2 بیٹیاں دتیاں نے یار کئی پیغمبر ایسے یعقوب پیغمبر نو رب نے پتراں دی کھوج دتی تے بیٹی کوئی نہیں دتی حضرات دس تے صحیح نہ یار کیا نبی اولاد نہیں دے سکدے خدا را اپنے عقیدے دی اصلاح کرنا اس دنیا کائنات اندر رب دے رب دے بعد سب نالوں افضل ہستیاں انبیاء کرام دیاں جے اولاداں دے سکدے ہوندے تے نبی عطا کر سکدے لیکن میں اپنے موضوع نو اگے چلانا چاہنا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث دراوی نے فرماندے نے اپنے ماجہ دی روایت ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے آقا فرماندے نے جس بندے نو رب 2 دھیاں دے چھڈ دے جس بندے نو اللہ 2 بیٹیاں دے چھڈ دے انہاں دی اچھی تعلیم و تربیت دا انتظام کردا ہے انہاں دی تربیت اچھی کردا ہے تعلیم اچھی دیندا ہے انہاں نوں رہن واسطے جگہ دیندا ہے انہاں دی پیدائش تے صبر کردا ہے انہاں دے کھان پین پہنن دا بندوبست کردا ہے تے جدوں بیٹیاں جوان ہو جاندیاں بیٹیاں بلوغت نوں پہنچ جاندیاں اچھے رشتے ویکھ کے انہاں دے اگے نکاح کر چھڈدا ہے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جس بندے نے عمل کیتا کائنات رب دے اوتے جنت نو واجب کر چھڈے گا اللہ اس بندے تے جنت نو واجب کر چھڈے گا او بیٹیاں نمانیاں بیٹیاں پرونیاں اے نوجوانوں اولاداں والے ہو جنہاں نو اللہ نے بیٹیاں دتیاں نے انہاں کولوں پوچھ کے دیکھ خدا دی قسم بیٹیاں احساس ہی چوکا کردیاں نے بیٹیاں بچیاں نالوں بابا نو چمٹدیاں ہی بہتیاں نے بیٹیاں ماپیاں واسطے دعاواں ہی بہتیاں کردیاں نے یار جدوں اپنے گھر اندر چلیاں جاندیاں اگر ماپیاں نو کوئی مصیبت بنے بیٹی تڑپ جاندی ہے بیٹی دیاں ڈیگراں دور بیٹی دیاں نکل جاندیاں نے حضرت ماضی قریب اندر فیصلہ آباد مانا والے دعا گیا رات 2:30 کا ٹائم ایک وڈیرے دے بابا جی نے اے بابا جی کے بس سٹاپ تے لگے پھردے نے رات سڑکاں تے بابا جی لگے پھردے نے پنجاب پولیس دے ویراں نے جا
جی کی مسئلہ رات دے 2:30 دا ٹائم ہے تسی وڈیرے ہو اس ٹائم تے وڈیرے بندے آرام کریا کردے نے بابا جی کس چیز نے اج سڑکاں تے نکلن تے مجبور کر چھڑیا ہے بابا جی کس وجہ تو جڑے اندر رات دے 2 بجے بیٹھے ہو رات بابا جی دیاں ڈگراں نکل گئی ہیں بابا جی دا رونا ہی نہیں پیا تھمدا بابا جی آندے نے پتر اتھوں کچھ میٹر کوئی 10-12 کلومیٹر دور میرا بیٹا رہندا ہے میں اپنے بیٹے نو اطلاع دے کے آیا ہوں تے میں رستے اندر لیٹ ہو گیا اڈے اندر پہنچیا ہوں تے میرے بیٹے نو میں اپنے بیٹے نو فون کیتا ہے اوے بیٹیا میں تینو جمن والا تیرا باپ تینو ملن واسطے آیا او بیٹیا پترا یار مینوں ایتھوں آ کے لے جا میں اڈے اندر بیٹھا ہوں تے بیٹے نے میرے نال ناراضگی دا اظہار کیتا ہے بیٹا جس طرح بولیا ہے او پترو میں بیان نہیں کر سکدا بیٹے آکھیا صبح ہوئے گی تے ویکھاں گا ایتھے ہی بیٹھا رہو میں تینوں آکھیا سی لیٹ آ تے بابا جی نو 50 پولیس دے ویر آندے نے بابا جی کیا تہاڈا ہور ایتھے کوئی رشتہ دار کوئی نہیں بابا جی فرماندے نے 7-8 کلومیٹر دور اس سائڈ تے میری بیٹی بھی رہندی ہے میں اپنی بیٹی دی شادی بھی اس پاسے کیتی ہے بابا جی دیو کوئی ایڈریس کوئی نمبر ہی دے دیو رات بابا جی نے نمبر دیتا بیٹی نو گلاں کیتیاں گئیاں نے بیٹی دے نال رابطے کیتے گئے میری بیٹی اج رات دے 2:30 دا ٹائم تیرے باپ نو تیرے ویر نے اج چھڈ دتا ہی اج تیرے باپ نو رات دے 2:30 بجے بس سٹاپ تے تیرا ویر نہیں لین واسطے آیا نارو والیا تیرے کنڈے تیرے رونگٹے کھڑے ہو جان گے تیرا دل کپ کپا جائے گا جدو بیٹی نو دھاواں پہنچیاں بیٹی نے پرنا لیا گڈی توڑا دتی امی ابو میں قربان جاواں اج میرا ابو 2:30 دا ٹائم کتے سڑکاں تے لگا پھردا ابو میں صدقے جاواں تیرے تو ابو قربان جاواں ابو تیری بیٹی تیرے تو لاکھ واری قربان جاوے ابو تو بیٹی دے زندہ ہوندے آ کیوں سڑکاں تے رولے ابو کیوں تو چوکر تے بس سٹاپاں دے اوتے بیٹھ کے راتاں گزارے نارو والیو بیٹی نے رات دی گڈی توڑا دتی ہے جا کے اپنے ابو بس سٹاپ تو لے کے آئی ہے لوگوں بیٹیاں تے محبتیں بڑیاں کردیاں نے یار انہاں بیٹیاں نال پیار کریا کرو بیٹیاں امانتاں بیٹیاں بغانیاں لوگوں اے نال محبتاں کریا کر ایدی قسمت دا کوئی پتہ نہیں جنی دیر تیرے کول یار تم تے کھڈایا کرنا ہے شادی تو بعد تے کھیڈ مقدراں دی شروع ہو جانی ہے حضرات دھیاں گھر ماں پیاں دے امانتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بھوک بھوک نے روندیاں دھیاں گھر ماپیاں دے امانتاں نے ہوندیاں ماپیاں نو دکھ آوے بھوک بھوک نے روندیاں رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے رحمت سمجھ کے ماپے بیٹی ریجا نال پال دے عزت تو گیر ہوندی رکھ دے سنبھال کے ویراں دا ویڑا چھڈ ایک دن ٹر جاندیاں دھیاں گھر ماں پیاں دے امانتاں نے ہوندیاں اور دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے دکھ نہ دیویں اللہ کسے نو بھی دھیاں دے پوچھو نہ لوگاں کو
ਮਾਪਿਆਂ ਦੇ ਅਮਾਨਤਾਂ ਦੇ ਹੋਂਦੀਆਂ ਆਮੀਨਾ ਦੇ ਲਾਲ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रत जिमें मोहब्बत बेटियां नाल करनी है मेरी मोहब्बत बेटी नाल करनी ने नारो आदे वासियों मेरे पाक पैगंबर तशरीफ फरमाए एक नौजवान मेरे आका दे सामने बैठा है बेटियां एदा छोटा जिन्ना बेटा दौड़ के आया रात ने अपने बेटे नु चुकिया है अपने बेटे नु पकड़िया बोसो के नाल कीता रात प्यार और मोहब्बत करके अपनी गोद अंदर बिठाया थोड़ी देर गुजरी नन्ही जई कली एक छोटी जिन्नी बेटी दौड़ करके रब किसे नू दो बेटियां दे देवे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने जेड़े बंदे नू अल्लाह दो बेटियां दे देंदा है दो बेटियां दी पैदाइश मथे बट नहीं पांदा अच्छी तालीम और तरबियत करदा ना ते रहन सहन दा बंदोबस्त करदा है इन्हां दी बलूगत तो बाद अच्छे रिश्ते वेख के निकाह कर छड़दा है मेरे आका फरमांदे ने भी मेरे नाल जन्नत अंदर होएगा जिवें आए कादियां दो उँगलां नाल नाल ने अल्लाह दे नबी जे किसे नू अल्लाह एक बेटी अता कर दे मेरे पाक पैगंबर फरमांदे ने आका फरमांदे ने चंगी तालीम और तरबियत के बाद अगे निकाह करेगा एक बेटी दे नाल भी उसने शुरू करेगा एक मेरे नाल इंजॉयगा जन्नत विच जिवें आए कछ दियां दोंगलां नाल नाल ने रात बेटियां रहमतां बेटियां अमानतां रात ये जरा गौर करते जाना आमीना दे लाल जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ना बातां दा किसे तर्जुमा कीता दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गए होया साथ नसीब नबी दा बड़े आला रुतबे पा गए वो दो बेटियां जेड़ा पालेगा वो दो बेटियां जेड़ा पालेगा जेड़ा पाले खूब संभालेगा जेड़ा पाले खूब संभालेगा वो ते आखिरत अपनी बना गया दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया वो बेटी बहन बीवी किते मालो को वो बेटी बहन बीवी किते मालो को हुंदी अपनी अपनी थालो को ए बन दिए जन्नत दी छालो को सुन रहमत छड़ियां ला गया दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया ओ बेटी खुशबू भरिया फूलों को ओ बेटी खुशबू भरिया फूलों को जड़ी बिके ना बाजार मुल लोगो हीरे मोती है ना अनमोल लोगो हीरे मोती है ना अनमोल लोगो सोना रहमत झड़ियां ला गया दो बेटियां पालियां जिन्ने ओनू पाक नबी फरमा गया रात बेटियां नाल मोहब्बतां करया करो बेटियां नाल प्यार करया करो ना बेटियां हर चीज कुर्बान कर जांदियां ने यार वेंदे ने जे बरासतां भी नहीं लैंदियां खुदारा मैं थे एक बात बड़े दुख न करनी चाहना आज असियां ने मौलाना की करिए मेरी बहन ते मैनू लिख के विरासत देगी है लागी रा सारी विरासत ही ले ले यार मैं दुनिया जहान अंदर फिरया मैं मुल्के पाकिस्तान अंदर फिरया मैं जिथे भी गया यही सुनिया मेरी बहन ने विरासत लिख के मैनू दे छड़ी है वीरा मैं नहीं लेंदी ले तू ले जा रात मैनू अजे तक एक केस भी ऐसा नहीं मिले ना कि भाई ने आख्या हुए बहना नहीं बहना ले मेरी विरासत भी ले जा ते अपना हिस्सा भी ले जा सोने एक छोटी जी बात सुनानी चाहना है
نکتا دے لگا خدا را یاد کر کے لے جائیے تینوں پتہ تیری بہن کیوں دے کے جاندی ہے تینوں اس بات دا کیا علم ہے تیری بہن کیوں وراثت دے کے جاندی ہے رات میں کئی جگہ تے سوال کیتا رات جواب یہی ہوندا ہے جے میں اپنے پیر کولوں وراثت منگ لیاں ماپیاں دا دروازہ بند ہو جائے گا میرے ویر نے مینوں آمدی نوں پہچاننا کوئی نہیں میرے ویر نے میرے نال چنگا سلوک نہیں کرنا اس وجہ تو میں اپنی وراثت اپنے ویر نوں دے چھڑیاں ماں باپ نوں نہیں چاہیے اللہ پاک نے قرآن اندر فرمایا ہے یوسی کا اللہ پاک نے اولاد کے درمیان عدل کرنے کا حکم فرمایا ہے اپنے اولاد کے درمیان عدل کرو وراثت جنہ کسی کا حصہ بنتا لے جاؤ ورنہ پھر یہی حال ہوئے گا رات سندھ دی سرزمین ہے سندھ دی سرزمین آخری بات سندھ دی سرزمین ہے کہ پاپا جی دے 25 مربے نے حضرات ایک مربے اندر 25 ایکڑ ہویا کرتے نے پاپا جی دے 25 مربے 5 پتر تے ایک بیٹی ہے اپنی زندگی اندر ہی پاپا جی نے بیٹیاں نوں بلایا بیٹیوں میرے کو اپنے نا 5 مربے لوا لو کتے بعد اندر بیٹی تے جناب والا تھوڑے کو حصہ نہ منگ لوے رات بیٹیاں دیاں بھی شادیاں کر دیتیاں نے بیٹی دی بھی شادی کر چھڈی ہے نوجوانوں میرے بزرگوں اللہ دا واسطہ جے آخری بات سنیا نے حضرات بابا جی فوت ہو گئے 5 مربے بیٹیاں دے نا زمین لوائی ہے بابا جی فوت ہو گئے سندھ دی سرزمین بابا جی فوت ہو گئے 4 پائی جنازہ ہون لگا ہے حضرات حسب معمول مولانا اعلان کر دینے بھئی کسی نے کوئی قرض لینا ہے کسی نے کوئی بابا جی دے کول لین دین کرنے برا صاحب موجود نے آکے کر لوے یا بعد اندر مل لوے مل جان گے حضرات ایک بابا جی اگے بڑھے نے انہاں رسیداں پڑھی ہیں چیک پڑھے نے آندے نے میں سب بابا جی کو 3 لاکھ روپیہ لینا ہے مینوں پیسے دیو ورنہ میں جنازہ نہیں ہون دینا رات جنہاں نوں 5 مربے دیتے ہیں جنہاں نوں 5 مربے دنیا تے بابا جی دے کے گئے 5 پتر مسدیاں تو پیچھے کھڑ گئے رات 5 سبھاں دے پیچھے ہو جاندے نے کوئی پتر بھی اگے نہیں ہویا حضرات رولا پہ گیا بابا جی دا جنازہ ڈک دیتا جاندا ہے ایک گل چلدی چلدی پنڈ اندر پہنچی ہے حضرات پنڈوں گھر اندر پہنچی ہے اسے دسن والے نے اے سب کلی اکلوتی بیٹی دے کنا چ جا کے گل پائی ہے نہیں بیٹی ہے تیرے ابو دا کسے جنازہ روک دیتا ہے کسے قرض لین والے نے تیرے ابو دے جنازے نوں روک دیتا ہے قرض دے گا تے جنازہ ہوئے گا نوجوانوں اے تے بیٹی ہے بیٹی تڑپ جاندی ہے دوپٹہ ساتھ لیا حضرات پردہ کیتا بیٹی دوڑ پیندی ہے جلدی دے نال قبرستان پہنچی ہے قبرستان جا کے دیکھیا جنازہ روک دیتا گیا ہے رات بیٹی نے اپنا چابیاں والا گچھا پکڑیا ہے اے میرا کی لینا ہی کیوں میرے ابو دا اج جنازہ روک کے کھلوتا ہے دس دے صحیح میرے ابو کو کی لینا ہے رات دسن والے دسیا بیٹی ہے نہیں بیٹی ہے میں تیرے باپ کو قرض لینا ہے تے جنہ پائیاں تیریاں نوں زندگی اندر ہی تیرا ابو 5 مربے دے کے گیا ہے بیٹی ہے انہوں نے انکار کر چھڑیا ہے رات بیٹی اگے بڑھ کے آندی ہے اے ویرا میرے گھر دیاں چابیاں نہیں میرا گھر اس وقت 40 لاکھ روپے دا جا میرا گھر فروخت کر کے اپنا قرضہ اتار لے ویرا جے تیرا قرض پھر بھی نہ اترے نا مینوں دسی میں بیٹی اپنا زیور بیچ دیاں گی اپنا سارا سامان بیچ دیاں گی پر خدا را میرے ابو دے جنازے نوں نہ روکی رات اس بیٹی نے باپ دا جنازہ کروایا رات میرے پاک پیغمبر بی بی عائشہ رضی اللہ تعالی عنہ اسرا اپنے گھر اندر موجود نے ایک عورت آئی آ کے اندی نے ماں
دے منہ اندر ڈال دیتی ہے، تیسری کھجور اپنے منہ دی طرف اٹھاندی ہے، ایک بیٹی آندی ہے نی امی نی اماں سانو اجے بڑی بھوک لگی امی اور بھی کھانا چاہیے، اس ماں نے ادھا ٹکڑا ایک بیٹی دے منہ اندر ڈالیا ہے، دوسرا ادھا ٹکڑا دوسری بیٹی دے منہ اندر ڈال دیندی ہے، حضرات اللہ دا شکر ادا کر کے چلی جاندی ہے، آمینہ دے لال واپس کرے ہیں، امی جان سارا واقعہ سنایا ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ اس بی بی دے اپنیاں بیٹیاں نال اچھا سلوک کرن دی وجہ تو اس بی بی نے انیاں محبتاں کیتیاں، بیٹیاں نو اچھا کھلایا پہنایا، آپ بھوکی رہن دی وجہ تو کائنات دے رب نے اس بی بی دے جنت نو واجب کر چھڑیا۔ عائشہ کائنات دے رب نے اس بی بی دے اتے جنت نو واجب کر دیتا ہے۔ حضرات دے بیٹیاں نمانیاں پرونیاں آیا کر دیاں، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں 4 بیٹیاں میرے آقا سبنا نال بڑیاں محبتاں فرمایا کر دے، میرے پیغمبر نے محبت کرن دا بھی ڈھنگ سانو دیتا ہے، خدا را بیٹیاں والے نو بھی ستایا نہ کرو، یہ بیٹیاں والے بڑے دکھی ہویا کر دینے، بڑی چھپی ڈول پیا کر دینے، اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں اللہ مقدر چنگے بڑا، اللہ انہاں دے نصیب اچھے بڑا، اللہ انہاں دے مقدر چنگے بڑا، اللہ انہاں دی زندگی اندر اپنی رحمتاں اور بہاراں عطا فرما، اللہ جنہاں نو بیٹیاں عطا کیتے نہیں اللہ انہاں نو نیک سالے بیٹیاں عطا فرما، اللہ جنہاں نو بیٹیاں دیتیاں نہیں نیک سالے بیٹے عطا فرما، اللہ جنہاں نو کچھ نہیں دیتا انہاں نو نیک سالے اولاداں نصیب فرما۔ حضرات بیٹیاں نال محبتاں کرنیاں پیغمبر دی سنت ہے، اور یہ بیٹیاں اللہ دی قسم جنت اندر جان دا سبب بنے اور جہنم دے اگے انسان واسطے دیوار بنن والیاں، اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے، بیٹیاں نال صحیح معنی اندر انہاں دی عزت تحریم اور محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده والرسول، أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ مسجد اندر جو بچے رہائشی حفظ قرآن کی تعلیم حاصل کرتے ہیں وہ چونکہ اندر سوندے نے تے باہروں بڑی سردی ہوندی ہے، سامنے جڑی ترپال ہے 16,000 دی آئی ہے منتظمین دی طرف اعلان ہے، سارے دوست احباب آج یہ دی پیسے دی ادائیگی دا ٹائم ہے، تو دل کھول کے جتنے بھی ہو سکے اللہ دے گھر دے نال تعاون کر کے جاؤ، اللہ مال جان رزق اندر برکت عطا فرمائے۔ تو حضرات میرے موضوع دے مطابق جو آخری بات رہ چکی ہے کہ جب بیٹیاں جوان ہوندیاں نے نا پھر انہاں دے نکاح دا موقع آ جاندا ہے، نبی علیہ السلام نے فرمایا جڑا ولی باپ اپنی بیٹی دی اجازت تو بغیر ادا کیتے نکاح نہیں کر سکتا، بیٹی کو عاقلہ بالغہ بیٹی کو اجازت لوے پوچھے، اگر بیٹی خاموشی کا مظاہرہ کرے تو وہی رضامندی جانے، اگر بیٹی انکار کر رہے ولی باپ بھائی زبردستی اپنی بیٹی بہن کا بھی نکاح نہیں کر سکتا۔ نبی علیہ السلام دی زندگی اندر ایک نکاح آیا، عورت آ کے کہنے لگی اللہ دے نبی میرے باپ نے زبردستی مینوں پوچھوں پیچھوں بغیر میرا نکاح کر چھڑیا ہے، میں راضی نہیں اجے بھی نہیں، فرمایا تیرا نکاح باطل ہے، فسخ کر دیتا گیا، اس نکاح میرے پیغمبر نے توڑ چھڑیا۔ میرے آقا فرماندے نے اپنی تو مرضی دے نال جتھے تیری رضا ہوئے گی تیرا ولی خوش ہوئے گا اتنے تیرا نکاح ہوئے گا، اس واسطے زبردستی بھی والدین اپنے بچیاں دے نال نہیں کر سکتے۔ اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی